بے قدراں کجھ قدر نہ کیتی، کیتی خوب تسلی ہو۔ دنیادار پجاری زر دے، کتیاں دے گل ٹلی ہو۔ بک بک اتھروں روسن اکھیاں، ویکھ حویلی کلی ہو۔ کوچ نصیر جدوں اساں کیتا، پے جانی تھڑتھلی ہو۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج میرے نال نے جناب بھائی ولایت خان۔ انہاں دا تعلق اٹک دے نال ہے اور محمد خان، تسی تہانوں جاندے ہو، مستری محمد خان۔ اسی جناب اج آئے ہاں گولڑہ شریف، حضرت پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ، انہاں دے گھر دا وی نظارہ تہاڈے نال شیئر کردے ہاں اور درگاہ دا وی۔ تسی ساڈے نال رہنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ اے بھائی ولایت، کدوں توں ایتھے ہو؟ مینوں 2.5 سال ہو گئے بھائی۔ اچھا، جی۔ ایتھے دربار دے نزدیک ہی ہو؟ جی، نزدیک۔ تہاڈا تاں روز زیارت ہوندی رہندی؟ جی، جی، روزانہ۔ اچھا۔ پنج چھ دفعہ جی ڈیلی آندے۔ روزانہ آندے ہو؟ روزانہ۔ ماشاءاللہ، لنگر عام ہے۔ عام ہے، عام۔ فیض وی عام ہے۔ عام ہے، عام۔ ماشاءاللہ، ایہہ بازار نوں کی سددے نے؟ ایہہ گولڑہ بازار ہے جی۔ گولڑہ بازار۔ جیہڑے آپاں کوٹھی کول لنگھے آں، پیر نصیر۔ اوہ پیر نصیر الدین نصیر صاحب دی۔ جی، جی۔ اچھا، اچھا۔ ایہہ ناظرین، دربار دا 3 نمبر گیٹ ہے اور ایہہ دربار پاک دا 3 نمبر گیٹ ہے جی۔ سامنے لنگر شریف۔ سامنے لنگر خانہ۔ جناب محترم، اس ٹائم اسی سید پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی درگاہ تے موجود ہاں اور ایہہ جیہڑی تسی عمارت ویکھ رہے ہو، ایہہ سید پیر مہر علی شاہ صاحب دی ایہہ عمارت ہے۔ محمد خان میرے نال نے۔ محمد خان، پہلی دفعہ آیا ایتھے؟ جی، میں پہلی دفعہ۔ تے کتنا سرور آیا؟ ماشاءاللہ، کیا بات، بڑا سرور آیا۔ دل نوں کوئی تسلی ہوئی؟ بڑا سکون آیا جی۔ تے پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ دی درگاہ دی طرف وی چلنے آں، تسی ولاگ دے نال ہی رہو۔